بسم اللہ جی بحق کے سیدہ سلام اللہ علیہ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی اربائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قیدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب العصر والزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہ صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی وقرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ اللہ عبادت قبول فرما اللہ مومنین دے نیک ارادے پورے فرما اللہ جو مریض ان شفا عطا فرما اللہ جو مومن قیدی چن رہائی عطا فرما چودان دے منن والے ہمیشہ محفوظ و معمون ہومن مدہ اللہ جہاں دے بیٹے کوئی نہیں اللہ بیٹے عطا فرما جنہاں دے ہن مالک زندگی اندراز فرما ہر مومن دے بچے کو لائق بنا نیک بنا نمازی بنا عزادار بنا سیدہ دے صدقہ بانیان دا خرچ قبول فرما میرے بھائیاں نو ڈھیر رزق عطا فرما انہاں دے جتنے مرحومین ٹر گئے درجات بلند فرما صغیرہ و کبیرہ گناہ معاف فرما کروڑاں دی حکا دعائے وارث تا ظہور فرما زیارت دی قابل بنا زیارت تو مشرف فرما دعاواں دی قبولیت واسطے صلوات سارے حضرات اجازت ہے بابا نام علی ہے جنہاں دا ذکر میں کرنا چاہتا مجلس میں شروع کر دیتی جی نام علی ہے اصغر معنی چھوٹا چھوٹا ہے علی جے کچھ سمجھ نہ ہی ہوئے وڈا علی ہوئے جڑا کعبے چاہے یہ چھوٹا علی اصغر وڈا علی ہوئے میں جہندہ کعبہ گھر رہے چپ کر گئے ہو بھئی ساکو تو اس دن تو پتہ لگے جنا 16 رجب کو علی دی اماں علی کو گھن کے کعبے چبا رہی ہے تو سانو پتہ لگے کعبہ علی دا گھر ہے چلو جڑے چپ کر کے دو گلہ ہو رہی کر دینا ایک میری مجلس دا موضوع ہے صحیح سوال ہی سوال انہیں فضائل بھی سوال مصائب بھی سوال انہوں نے وچوں میں چند گلاں جناب دے حوالے کر رہا ہوں جنہ بندے نو یہ سوچ ہے کہ 14 میرے وانگو ہیں انہوں نے میں سوال کیتے ہیں اگر 14 تیرے وانگو ہیں تو بھی چند 2 ٹکڑے کرنا دیکھو سوال غلط بھی ہو سکتا ہے کیونکہ سوال کرنے والے واسطے کوئی تعلیم دی ضرورت نہیں جواب والے واسطے تعلیم دی ضرورت ہے جواب والا کچھ جانتا ہو سوال والا تے کچھ بھی کر سکتا ہے لیکن میرے سوال ٹھیک ہے نہیں اگر تیرے وانگو ہیں تو پھر تو بھی سورج نو واپس ولانا اگر 14 تیرے وانگو ہیں تو بھی پرندن دی بولی سمجھنا چوپے تو چپ رہو جڑے بندے بول سکتے ہو اگر 14 تیرے وانگو ہیں تو بھی پتھر نو حکم دے تیرے واسطے بولے نہیں کدی نہیں سوچنا انہاں رولنج پر اللہ جانے پایا کہتا انہاں چیزاں پلجھنا نہیں چاہتا ساڑھی عزت اس چیز دے ویچے کہ 14 دا حکم منو یہ جڑے
گنتی سارے آندی ہے گنتی انہاں بچوں نے گنتی 15 تک تو گنتی سارے نو آندی اس 15 تک گنتی تو چھوٹے بچوں نو آندی ہے بس یہ 15 تو سے گنو ذاکر مولوی نو چھڑو 5 اصول تے 10 فروع اے ہن 15 تے انہاں تے تساں زندگی گزار دی اگوں تسی یہ نہیں ویکھنا یہ کون ہے تے انج کیوں ہے تے اونج کیوں ہے یہ چیز تے ہر بچے نو پتہ ہے اصول فروع دا ہر بندے نو پتہ ہے لیکن اتنی میری گل یاد رکھیں فروع دے وچ تو کسے تو پوچھ سکدا میں کیویں کراں اے پوزو انج کیتے تے غلط ہوئے تے انج نہ کر تے ٹھیک ہے تے نماز انج پڑھی تے ٹھیک ہے تے انج نہ پڑھ غلط بولو جڑی نماز میں پڑھدا میں اپنی گل کر رہا چلو گل چھیڑ کھڑا تے پھر میں کچھ عرض کر دے یہ جڑا تکبیر الاحرام واسطے ہاتھ چاونے اے ایتھے آویں اے ایویں نہیں کرنے ایتھے آویں تے پھر سدھے ایتھے آویں اے جڑا اللہ اکبر انج کر کے تے پھر ہاتھ پیچھے چلے گئے نماز باطل ہے کہ سمجھ میری گل دی پوری نماز دے وچ انگلیاں بند ہوویں سوائے رکوع دے رکوع وچ کھلیاں ہوویں کہ سن دے پے ہو یا نہیں جائیں بندے دی نگاہ میرے پاس ہن میں کہ بھئی یہ اگر ہاتھ پیچھے چلے بندے نے دیکھے وہ چولا ان جوڑ رہی ہے دو ہاتھاں نال تو پھر نماز ہی پڑھ رہے میں کہ یار میں تو سمجھدا انج نہیں وہ کہ نہیں کوئی خاص مسئلہ نہیں اگر کر لو تو ٹھیک ہے نہ کرو تو کوئی مسئلہ نہیں جدو نماز پڑھنی ہے تدید سجدے گاتے ہو گئے 1 کلومیٹر اگے نہیں تکنا یہ تسی ویکھا ہونا ہے خود بندے نماز پڑھ رہے ہیں تو 1 کلومیٹر اگے تک رہے ہیں پڑھ نماز رہے بولو نہیں جڑا انج کر کے تے سجدے گاہ تے دید رکھ کے تو نماز پڑھنی ہے تو تینوں پتہ لگنا ہے میں کسے دے اگے کھڑا نماز پڑھن دا طریقہ میرے مولا نے کہہ دسے میرے مولا دا چہرہ بالکل ٹھیک تے اس سے ویلے اچانک چہرہ زرد ہو گیا بندے نے میرے مولا علی تے سوال کیتا مولا ہونے تو تھوڑا چہرہ ٹھیک ہے تے ہونے چہرہ زرد ہو گیا مولا فرمائے تو میں نے دسا تا صحیح میں ایڈی وڈی بارگاہ دی پیشی تے جا رہے ہوں میں نماز پڑھ رہا ہوں کچھ سنو دے پہو جا نہیں جتے علی دے چہرے دا رنگ ہی بدل جاوے نماز تے سانو معلوم ہے اسی تفریح کر رہے ہیں جی نہیں عبادت جتنی عقیدت زیادہ ہوئی ان دی قیمت زیادہ کہ سن دے پہو یا نہیں جی بسم اللہ جڑے اصول پنجن اندے وچ تو کسے ملہ تو نہیں پوچھ سکتا اول توحید ہے یہ نہیں پوچھنا بھی اللہ ہی ہے جی تسی دسو دیکھا فتوہ دے ہوگا بولو اگوں وہ عادل ہے یہ نہیں پوچھنا اللہ ہے تو عادل ہے بولو نبوت دا نہیں پوچھنا امامت دا نہیں پوچھنا یہ چیزاں بغیر پچھے دے مننی ہیں ناراض ہوگا ہمارے خیال ہوگا تو کوئی مسئلہ نہیں یا علی علیہ السلام توجہ ہے جائیں بندے دی نگاہ میرے پاس 14 تیرے وانگو نہیں وہ ہو رہے جنہاں دی گرنٹی خود خدا دیتی ہے کہ انہاں 14 جیاں میں کوئی ہور بنایا ہی نہیں میں گزارش پہ کرے نامی کہ سوال تے بیچ میں ایک سوال کریں دا رہنا کہ علی بادشاہ دی پاک اما 3 راتیں تے 3 دن رہیے کعبے دے اندر جی جڑے چوپ میرے خیال نہیں رہی تے رہیے تے سیر اللہ ہونا میں 3 راتاں تے 3 دن کعبے دے اندر رہی بھی ایویں ہن میرا سوال ہے تے میں نے جواب دے جڑی 3 راتاں تے 3 دن کعبے دے اندر رہیے علی دی اماں دا وضو بھی کھا یا نماز قضا بھی کھا
کوئی حاضر ہو یا نہیں؟ توجہ ہے؟ جیڑی بی بی 3 راتاں تے 3 دن کعبے دے اندر راوے او تیرے وانگو نہیں ہوندی. توجہ ہے؟ جی بسم اللہ. وڈا علی ہو جڑا کعبے چ ہے تے 3 دن علی نے اکھاں نہیں کھولیاں. 13 نو آئے 16 نو رحمت کل نے ہاں نہ لایا انج کر کے چاہیا تے پھر اکھاں کھولیاں تے سرکار نے پہلی گل کی تھی ماں نو پریشان کیتے ہی علی اکھاں کیوں نہیں کھولیاں؟ مولا تساں بہتر سمجھ دو کعبے دے وچ بوتن تے میں سب تو پہلے تھانوں ویکھنا چاہندا. مہربانی میں چاہندا بھی کسے نو ویکھے نہیں. بولو تے دوجی گل ہے بھی تیری اماں کہ رضا نہیں کیتی اتے مولا میں آیا تے تھوڑے واسطے ہاں تے کھواؤ بھی تساں سرکار رحمت کول انج چاہ کے اپنی زبان چسائی جائیں بندے دی نگاہ میرے پاس ہے. اور مولا علی علیہ السلام حضور دے ہتھاں تے بولے ہیں کتنے دن دا؟ 3 دن زندگی ہوئے تھوڑی. دیکھو تساں بول بے ہو تے ذہن مطمئن ہوگے بھی نال چل رہے ہو. 3 دن 63 سال دا نہیں 3 دن دا علی. ہن کوئی 3 دن دا بچہ بولے تے اس گھر وچ کوئی بندہ نہیں رہنا. سارے نس نے بھی پتہ نہیں یہ کون ہے جی جڑا 3 دن دا بولن لگا جی. ایویں ہوندے نا ساڈے بچے دی ایج ہوندی ہے عمر ہوندی اون دے مطابق ون کیوں بولدا ہے. میں کمالہ دے پاک ممبر دی قسم اے ساڈے وانگو نہیں ہوندے. 3 دن دا علی حضور دے ہتھاں تے بول کے دے سخی تورات سناواں زبور سناواں انجیل سناواں یا قرآن سناواں. مہربانی توجہ ہے جناب. ای وڈا علی بولو ایویں ایک کعبے چاہے جائیں علی اصغر دا میں ذکر کرنا چاہتا ہوں شبیر دے گھر ہے جڑے بندے بولیں دے پہ ہو جڑا وڈا علی ہو حضور دے ہتھاں تے بولا ہے جڑا چھوٹا علی ہو حسین دے ہتھاں تے بولا ہے. جڑے بندے چپ ہو جڑا وڈا علی ہو کعبے دے وچ بولا ہے جڑا چھوٹا علی ہو میدان کربلا وچ بولے ہے. حاضر بیٹھے ہو یہ علی ہے چھوٹا علی نام علی ہے. القاب ڈھیرین جناب علی اس کر دے ٹھیک ہے جی. کچھ القاب ہی ہو جائیں جڑے ساڑی زبان تے آن دین سانو پتہ نہیں کہ سرکاری علی اصغر دے ہیں یا نہیں. تو دہراونا چاہتا تو سن تو سارے بہتر جان دے چھوٹے بچن دے سمجھاون واسطے عرض کرنا چاہتا. ایک جناب عبداللہ یہ عبداللہ ہے لقب علی اصغر دا. القاب دے وچوں ایک لقب ہے عبداللہ یہ علی اصغر دا لقب. یہ جڑا سا پڑھ دے ہیں السلام علیکہ یا ابا عبداللہ سمجھے گی یہ جنہی عبداللہ دا بابا ساڑھا سلام ہوئی جناب عبداللہ علی اصغر ہے. جملہ اگلا آکھ دے ماں یہ سلام کسے نبی دی سنت نہیں. یہ عرض کرنا چاہنا کہ سلام سب تو پہلے کہیں پڑھے ہیں. میں اس قسم دا فضائل ہی کر رہے ہوں کہ فضائل بھی ہے مسائب بھی ہے. جڑے اصل سلام پڑھ دے کعبہ اس پاس ہے کربلا اس پاس ہے ایڈی اگلی کر دیں السلام علیکہ یا ابا عبداللہ حسین. بولو میں نے مولا دی قسم ہے جائیں سب تو پہلے پڑھے ہیں نا اس انج نہیں پڑھے اس انج پڑھے. اجا نہیں ہے سمجھتا حسین دے سینے تے سمن والی تھی جنا شام پہ ویندی تے بابے دی لاش تے آ کے تے بی بی بدے ہتھاں نال آکھے السلام علیکہ یا ابا عبداللہ. اپنے حصے دے بہرا دا نام لے کے بابے دا سلام کیتا سی. جائیں بندے دی نگاہ میرے پاس ہے علی اصغر جناب عباس تے علی اصغر عمر وچ فرق ہے. وہ 32-34 سال دے یہ 6 ماہ دے. عمر وچ فرق ہے باب الحویج والے عہدے وچ فرق نہیں.
چپ کر گئے ہو وہ یار 34 سال دا باب الحویج ہونا کمال نہیں، ماں دی جھولی سام کے باب الحویج ہونا کمال ہے۔ علی اصغر ماں دی گود وچ باب الحویج، حاجتاں والا در، حاجت والا نہیں، حاجتاں والا در، گھر دے وچ کوئی ٹینشن نہیں، کوئی مسئلہ ہے جی میں علمہ والا پوری کریں دے میں علی اصغر پوری کر، کوشش کیتی کر انہوں کو منگیا کر۔ چلو کچھ عرض کرنا چاہتا تھوڑے واسطے، دو ہستیاں ہیں جنہاں دا ساڑھے نال شکوہ ہے، تو ساں گل کیتی کوئی پریشانی ہے تے یہ میں تو ایک تحفہ دینا پیا سارے مومنہ نو، کوئی اگر مشکل بنے تو یہ انہاں لفظاں نال پکارو تے سوال ہی پیدا نہیں ہو سکتا کہ دعا قبول نہ ہوئے۔ دو ہستیاں جنہاں دا ساڑھے نال گل ہے کہ اے مومن ساڑھے کل کیوں نہیں مگ دے، وہ کون ہیں؟ ایک باقر علوم بیا علی علیہ السلام دی خالی جھولی علی تھی، بی بی سینو میں کلثوم سلام اللہ علیہ، بی بی فرمیندے نے مومن ساڑھے کل کیوں نہیں مگ دے، اور بالخصوص جن دی اولاد کوئی نہیں وہ علی دی دھی کو لو اولاد منگے، جن دے اپنے کوئی نہیں ہو تینوں دے سکتی ہے، کہ سن دے پہ ہو جا نہیں؟ بہرحال منگنا چاہیے دے انہاں دے در تے اللہ دی بارگاہ چینہ تو وڈا وسیلہ بابا اور کوئی نہیں، یہ ہے نا کائنات رزق کھا رہی ہے 14 دا صدقہ، یہ میں نا صحیح 14 دا صدقہ کائنات رزق، کیونکہ اللہ 14 دا صدقہ کائنات پڑھائی تے ہر کوئی 14 کو مننے نہ مننے 14 دا صدقہ بندے تے اللہ نو بھی نہیں منیں دے، وہ بھی اندھے جہان دے وچ موجود ہیں۔ لوگاں صدقہ 14 دا کھا دے 61 ہجری تک، 61 ہجری تو لے کے قیامت تک جیندہ صدقہ لوگ کھا رہے ہیں نو کو علی اصغر آ دیں۔ گلت ہونو یاد ہوندی ہے ذاکر دے کام سے دہرامنا ہے، وہ جڑا ہتھاں تے خون چاہی بیٹھے زمین تے سٹن لگے، زمین آکھے نہ سٹیں، پوری زندگی کوئی چیز پیدا نہ تھی سی، پھر آسمان تے سٹن لگے، آسمان دی آوازی بارش نہ آسی، آگا نصیب صاحب دے اللہ درجات بلند فرماوے، وہ فرمیندے ہوندے نے یہ خون نہیں تھا یہ کائنات کا رزق تھا۔ ہون اے تو ساں جڑے 2:17 میں پڑھ دا پیا یہ تو ساں ہر بندے کو سنو سی شیر، لیکن جی میں پڑھ دا ہوں دا نا میرے خیال انج کوئی نہ پڑھ سی، میں صرف ایک اشارہ ہی کرنا ہے، اے انج آ کے زمین قبول نہیں کیتا، آسمان قبول نہیں کیتا، پھر انج ویک کے تے رو کے بیٹھیا دن، انکار آسمان کو ہے راضی زمین ہی، اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں۔ جی جی بسم اللہ، میں نوکر بھی میں لکھر سیدہ بی بی تھوڑے تیرا، جی جی میں نوکر بابا میں پھر آکھ دینا جناب، انکار آسمان کو ہے راضی زمین ہی، اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں۔ کتاب اللہ لکھ دے کہ نماز 14 پڑھ کے سکھائی، 14 نسی ہے نماز انج پڑھو، اللہ نے جھکن دا طریقہ 14 نسا ہے، بولو یہ میں نہ صحیح، رحمت کل اتنی پڑی کہ مالک فرمائے نماز کم کر، عبادت گھٹا، تیرے پیران تے ورم میں نو چنگے نال چل سو بابا، تیرے پیران تے ورم ہون سمجھ آئی دے کہ اجائی نہیں آئی، ان نماز دی وجہ تو 14 دی عزت نہیں، 14 دی وجہ تو نماز دی عزت ہے۔ مطلب تو آنکھیں میں 14 لمبے سجدے دیتے تھے پھر مقام ملا نہیں، 14 ازل تو بے مثال ہے۔
کوئی سن دے پہ ہو یا نہیں؟ اللہ انہوں نے بڑا ہی بے مثال ہے. حضور بڑی نماز پڑھی, مالک فرمائے عبادت کم کر بولو. پھر مولا علی علیہ السلام ایک رات 1000 رکعت نماز, سارے ائمہ نماز پڑھ دیں. امام سجاد علیہ السلام بھی 1000 رکعت نماز پڑھ دیں روزانہ. لیکن سجدہ شبیر دا کمال, کتابت کتب چیک کر کے دیکھو, علماء کرام تو پوچھو, جہندے کل پوچھو, حسین علیہ السلام دا سجدہ او ہے جے کو لوگ سجدے چو رون دن. یہ ہے نا سے کتاب اللہ لکھ دائے بھئی نماز تے ساریاں پڑھی, عبادتاں بڑیاں کیتیاں, لیکن شبیر دا سجدہ منفرد کیوں ہے؟ انہاں کے منفرد ہومن دی وجہ ہی ہے جدوں شبیر سجدہ دیتا ہے چہرے تے خون علی اصغر دا ہے. کمال ہے تھوڑی عقیدت دی بھئی. آج 7 ہو گئی تے 8 دی رات لاندی پئی, محرم تو مکتا پہ. بولو کون کتنا حاصل کر چکا ہے نہیں پتا, 14 جان دن. یہ پھر زندگی کہندے نصیب وچ ہوون, یہ نہیں آکھنا چاہیے جو 10 سال کوئی نہ ہوئے. نہیں, یہ نہ آکھو بھی میں مجلس پڑھدا پہ میری آخری ہوئی یا تھوڑی. زواری واسطے میرے مولا دا حکم ہے, جدو زواری تے جاؤ تے جدہ طواف کر کے تے آخری سلام کر کے ٹرو تے اتھے آکھو مولا شالا اے آخری سلام نہ ہوئے, مولا یہ موقع سانو بار بار عطا کریں. اور مجلس دے واسطے ہی آکھا کرو آخری نہ ہوئے, اے شبیر دی مجلس سنن دے سانو بار بار مولا موقع عطا فرماویں. جائیں بندے دی نگاہ میرے پاسے. اور یہ شاید میں گزارش کی تھی علامہ حسین بروجردی, میں مجلس تے مجلس پڑھدا رہنا کہ مجلس کیا ہے, کدی موضوعی چاہے تو انشاءاللہ میں عرض کرے سا. علامہ حسین بروجردی فرمینن کہ جتنا کوئی خطا کار ہے, جتنا کوئی گناہ گار ہے, جتنا کوئی عیب دار ہے, جداں کوئی بندہ شبیر دی مجلس سن کے جا رہی ہے ہون اس تے گلہ نہ کریں. ہو سکتا ہے اپنے سارے معاملات شبیر نال طے کر کے اٹھا ہوئے. جداں حسین نالوں دے معاملات طے ہو جن تو کون ہے بولن والا. اور مجلس امام حسین تو حج تے میں گیا, میں عمرے تے گیا, جداں ونجو نا حج تے تو مکے دے بارو بورڈ لگا ہے کہ کافر کا داخلہ ممنوع ہے. جڑے گئے ہو مکے چ کافر نہیں جا سکتا ہے حسین, اتھے لکھا کھڑے کافر نہیں جا سکتا. میں نے کربلا دے وچ لکھا کہ لکھا ہوئے جو کافر نہ آوے. میں نے مولا دی قسم میں میرا آقا اپنے خدام نو پیا دن کہ فلاں گیٹ دے اتے میرے 2 زوار ہے بیٹھے, وہ خدا میں دے جدہ میں گیا تو 2 سکھ بیٹھے. وہ دے مولا حسین حق ہے بھی تسی زوار ہو, میں تھوڑے واسطے دروازہ کھولا, وہ گو ہاتھ بن کے آتے نہیں یہ شبیر دا پاک گھر ہے, اسا نیچے سا اسی اندر نہیں جا سکتے. کون ہے حسین جیسا؟ دوجے مذہبانے لوگ فرمیندے انگریز اتھا ہی جروں دے بیٹھے ہیں. انہوں نے حقیقت کیونکہ اساں لوگ مسلمان تھلے آئے پچھا ہیں. اساں تے ہک بہنا لڑ لڑ کے ٹائم ضائع کیتے. اساں ہک جیڑا بندہ کسی دی مخالفت زندگی گزریں دے وہ وقت ضائع کرے تو محنت نہیں کر سکتا. لیکن انگریز لوگ جڑے نو جتھے 4 بندے رش ویکھن تے پہنچ ویندے جب یہ کیوں کٹے انہاں دی وجہ کیا ہے, اور نالے ہک ہک چیز دی تحقیق کر دیں. یہ 40 تے کتنے آندے انگریز بھی کائنات دا بڑا کراؤڈ, بہت بڑا رش, اتنا کیوں ہے, کیا ہے؟ انہاں آ کے چیک کیتا ہے. بولو ایران دے تسی گل کی تھی انگریز دی, ایران دے بندے میں ہن اس دفعہ گیا محرم تو پہلے, وہ دسیندے پہن کہ ایک بندہ ہی انگریز ان دا بیٹا بیمار ہے, انہیں آکھے میرا پتر بیمار ہے. کسی مومن انہوں آکھے یار تو اپیل کر
سرکار رضا علیہ السلام تے تیرا بیٹا ٹھیک ہو سی وہ انگریز آدھے میں سرکار دی بارگاہ چوں انہوں پتہ تو پتہ انہوں سمجھا کوئی ڈاکٹر ہے کون ہے وہ دعا مانگ رہے ہے اور اس سے ٹائم ان دے گھر دے وچ دکل باب ان دی عورت نے دروازہ کھولے کون ہو جی انہوں سے میں ڈاکٹر ہوں جی تھوڑا نام کی میرا نام رضا ہے میں تیرے بچے واسطے آیا جدو واپس چلا نا تو اس عورت نے فون کیتا انہوں کہ کوئی ڈاکٹر ہے جنہ دا نام رضا ہے تو جڑے ویلے دا آئے تھوڑا بیٹا ٹھیک ہو گیا ہے میں نے مولا دی قسم ہے وہ بندہ سپیشل آیا مشہد دے بھی تھی وہ گلیاں جو پوچھے ڈاکٹر رضا دا گھر کتے ہے جڑا غیر مسلم دی اتنی سن دے وہ رومٹ والا دی کیوں نہیں سن دے میں صدقے تھی ماں جڑے بندے روندے پہ ہو انتظار مکانے وہاں تو سم بہتر جان دے ہو کہ علی اصغر پڑھدا پیا نا باب الحوائج چلو میں ایک نسخہ رساواں ان دے بعد میں مزید انتظار نہ کراواں کافی رو بھی چکے ہو مزید میں مسلسل مسائب دے پاسے آونیا کہ علی اصغر دی نیاز نسے دونوں میں علی اصغر پاک دی نیاز یار یہ کوئی ایڈے پہاڑ نہیں یہ چھوٹے چھوٹے کم میں ایک بندہ ہونے بھی 5 لاکھ روپے لگتا ہے 10 لگتا ہے جی اتنا خرچہ ہی نہیں تو یار انہاں چیزاں نال اپنی تقدیر بدلاؤ نا جنہیں بدل دی تو بدلاؤ نا علی اصغر دی نیاز ہر چاندی 9 تقسیم کرو اور جتنی نیاز ہیں انہاں چو آسان ترین نیاز ہی علی اصغر دی تھوڑا جہاں دودھ لے لو روندے کیوں ہو اندھا سونا شربت بناؤ چھوٹے چھوٹے بچوں نے ساڑھ کے انہیں تقسیم کرو اور دعا منگو جو دعا منگ سے تیری قبول نہ ہوئے میں حسین دا ذاکر ہی نہیں یار تو ذاکر کل کی پوچھ نہیں ذاکر مولوی نے چھاڑ تو اے تو کل نیٹ کھولے نا پرسوں تینو انڈیا دے وچ ہندوستان دے وچ اس بھارت دے وچ تینو کتنیاں عورتاں نظر آسن جڑیاں سکھ ہندو عورتاں دودھ دے فیڈر لے کے علی اصغر دے جھولے چاہ رکھ دیا یار مسلمان واسطے مرن دا مقام ہے کہ ہندو عورتاں دودھ لے ہمیں علی اصغر واسطے اور تو جلوساں دے رستے روکیں اور جتنیاں عورتاں وہ دودھ والے فیڈر لے آندی ہیں نا انہاں دی منتاں ہوندی انہاں نو علی اصغر پتر لیتے ہیں تو وہ اپنی منتاں پوریاں کرنے واسطے آندے ہیں جائیں بندے دی نگاہ میرے پاس ہے میں نٹ تیرے دا پیامی کہ وہ ہک انہاں دا بڑا بندہ کوئی تقریر کر رہی ہے اتنے سارے بندے ہیں تو 9 دی شام آئی 9 دی شام وہ ہندو انہوں نے سامنے تقریر کر رہی ہے کہ کل 10 محرم ہے تے کل تسی ٹائم نہ لاونا ہے جہاں جنازہ کہیں نہیں چاہے آسا ہندوان چاہونا ہے تو اول انہوں نے تعارف کرا رہی ہے انہوں نے کہا تو نہیں پتا یہ مسلمان جہاں کلمہ پڑھ دیں رحمت کل یہ ہون میں نے ایک ہندو ملے ہوتے دبئی جدو میں واپس آ رہے ہیں تو میں اندھو کل پوچھا ہے وہ پڑھدا بھی میں جلسہ بھی پڑھدا ہی تو میں اندھا نیٹ دے ہوتے بھی ہے یہ زنجیر چلیں دا پی آئی اندھے وڈے وال ہیں زنجیر چلیں دا پی آئی تو میں اس نے ویکھے بھی میں کہا یار تو یہ تو نہیں ہو سکتا جی میں ہی ہاں زنجیر میں چلیں تو میں کہا تیرا فرقہ کیڑا ہے وہ دے میرا فرقہ انسانیت ہے تے انسانیت دے محسن دا نا حسین ہے جی بسم اللہ وہ ہندو آکھ رہے ہیں بھئی اس گل دی کوئی ایک قیامت تو گھٹ گل کوئی نہیں کہ ندی دے کنارے تے امام حسین لوگوں کو ہی گھٹ پانی منگے تے مسلمانہ نہیں دیتا جی بسم اللہ میں نوکر علی اصغر دا دودھ شربت بنا کے تقسیم کرو جدہ 9 رجب آوے اس دن پھر زیادہ بنا لوے روٹین اچ تھوڑا بھاویں آدھا کلو ہوئے بھاویں 1 کلو ہوئے جتنا بھی تسی پھر سکتے ہو یہ نیاز ہر چند دی 9 کو شروع کرو اگر تبدیلی نہ آوے میں نے فون کرے میں حسین دا ذاکر ہی نہیں
मातमी आजादारों मैं ये गल की है ना जो थोड़ा जिहा दुध ले लो ते शरबत उथों एक मोमिन रो के आखे सैयदादा दूध क्यों मैं आखे पीते ही नहीं जंदी मां दी मेरा लाल नाराज न थी में पानी दा ना कीवें चावां शबीर तसे जे बिस्मिल्लाह मैं नौकर मातमी आजादारों शबीर कुर्बानियां देंदे रहन जद वारी आई है ना अली असगर दी भेड़ दा हथ नब क्या देना मेरे नाल चलो खाली मैनू ना मुड़े सी लेकिन झोली वाले बड़े प्यारे होंदे तो सब मेरे नाल चलो मैं अली असगर मंगा दुए भेड़ मेरा खैमन दे धरते हैं ए पुत्र नु इंच आई बैठी है ते आदि बैठी है असगर मेरा पेका वतन होवे हा तेनू मंग के पानी पिलावा हा इमाम दरवाजे ते आके दे असगर दी अम्मा मैनू गरीब समझे आई आदि नहीं मौला मौला फरमांदे मैं मजबूर नहीं मैं मजलूम हाँ मेरा मौला फरमाए मैं फरदा तू रो नहीं तो पुत्र चाह मैं मौजदे नाल फौजा हटेंदा तेनू पेके वतन पहुंचांदा तू टुर वंज वत मैं जाना मेरिया बहना जाने वत मैं जाना बाजार जाने दरबार जाने ते अली दियां दियां आदि नहीं सरदार मैं इस वास्ते नहीं आख्या मेरा पेका वतन होवे मैं मंग के पानी पिलावा हा मेरा पुत्र तसा जो है मेरा इमाम आदे पानी मैं पिला के नामा इंज बैठी ना बीबी इमाम आखे मैं पिलावा पानी इंज करके दी बिस्मिल्लाह मेरा इमाम आदे जल्दी ना कर हुण अगली गल या बिलखसूस मेरी पर्दादार मामा बहना दियां इंज दीते ना ते मेरा इमाम आदे जल्दी ना कर इस जिंदा वापस नहीं आवना जदा के ना जिंदा वापस नहीं आवना बीबी उठ के दुआ तो मत्थे तेरा क्या दे मेहरबानी नहीं समझी मेरी गल तो सा मेरा इमाम आदे मैं प्यादा जिंदा ना आसी आवाज आंदी है मेहरबानी इमाम आदे तेरी मेहरबानी जो झोली तू चाह के दितई बीबी आदे नहीं थोड़ी मेहरबानी अगर चाह के न ले वजो आ मैं शहीद दी अम्मा किवें बना हुण मैं अली अकबर दी अम्मा दे पासे नाल खलो सकदी हां मैं आख सकदी हां मैं भी शहीद दी मां हां जी बिस्मिल्लाह जी जिंदगी दा राज होवे जेड़े बंदे रोंदे पे हो ये जड़ियां पर्दे दे अंदर रो रही हैं इन्हां दी भी करबला वाली मामा नाल ताल्लुक है ना तेज धार आला कोई बच्चा चावे छुरी चावे ते पूरा घर भज के उनदे कोल खस लेंदा आदे पकड़ छुरी दे कोल मत मारे किसे नु या आप नु किसे नु इवें होंदे ना ते वत वो बच्चा ते मां खुद छुरी दे रही है ते बच्चा मार रहा है ते बच्चे दा खून निकल रहा है मां तड़प नहीं रही जिमें खून निकल रहा है एक एक पर्दादार दे पासे वेख के आदि मेरा मातमी है ई वास्ते करबला दी मावी आदि ने मैं शहीद दी मां जी बिस्मिल्लाह आदि मौला जी इस वापस नहीं वलना ना जी मातमी आदे ने कहें पुत्र दे पैर च कंडा लगे ते मां प्यो बर्दाश्त नहीं करेंदा ये जुमला मैं इंज पढ़दा रहना जब पुत्र दे पैर च कंडा लगे ना ते कंडा कढ़ना होवे प्यो दे मां दो वन मां दी प्यो दो वन पता नहीं कितने हौसले वाले घर है जी बिस्मिल्लाह आदि मौला मैनू दियो मौला फरमाए क्यों आदि मौला इवें ना ले वजो मैं तैयार करके देवा अगर इवें ले वैसो तो अक्सर हो सकता मां तो छुपा के आए मैं हाजरा ते नहीं ना मैं तैयार करके देवा तुसां दिखो सी घर दे विच कोई बंदा आखे जो मैं बेटे नु बाहर ले वजा छोटे बच्चे नु ते मां दी इवें नहीं मैनू पहले तैयार करन दे अली असगर दी अम्मा अपने खेमे चाहिए पुत्र नु सज्जे जानू ते समाए सोहनी पोशाक पवई सोहनी कपड़े दी तलवार कपड़े दी लुए दी चाह सकदा है कपड़े दी तलवार कपड़े दी ढाल बना के लाई मुकम्मल तैयार करन दे बाद अली असगर दी अम्मा पुत्र दे वालां ते कंघी कीती मौला दी कसम कंघी नहीं होंदी ते बीबी ने चंद कतरे पानी दे सट्टे मैनू मिंबर दी कसम कतरे पानी दे सट्टे जेड़े चुप कर गए मैं वध पियादा मौला दी कसम चंद कतरे पानी दे
سٹے پانی دریا دا نائی و اکھاں دا آئی ایک ہنج اصغر دے چہرے تے یہ تے علی اصغر اکھاں کھولی ہیں تے بی بی بہت ساڑے کیا دیئے پانی نہیں ماں بیٹھی رون دی آئی صدقے بھائی میں کوشش کرنا لفظ مکا کے وین دے قریب آما تیار کرن دے بعد میری سین جھولی سما کے اپنی چادر دے ٹھکڑا پاڑے جی ایتھے پٹی بدی دوجا ٹکڑا پھاڑ کے ماں ایتھے پٹی بدی تریجا ٹکڑا پھاڑ کے پتہ نہیں قیامت کیوں نہیں آئی ماں پڑھا انا للہ و انا الہ رو کیا دیا اصغر میں صحیح آزادی نہیں میں بیگانی کف دیاں جی بابا میں نوکر بھئی زندگیاں جتنے بندے وین کر کے روندے پہ ہو پتر نو تیار کیتا ہے چلو یہ لفظ آکی ونجا امام پوچھے علی اصغر دی اماں ایک گلے تے پٹی کیوں بدی آدھے تیری امامت دی قسمیں میں تا پتر دے منہ دے چہرے دو لے دی ران دیا نا ہمیشہ چہرے دو لے دیا یہ جدوں دا 10ویں دا دن طلوع ہوئے نا اتھے کوئی سرخ نشان بن گئے شبیر بہت ساڑے کیا دے اتھائی ظلم ہومنا جی بسم اللہ پتر نو تیار کیتے میرے امام ادھے اصغر دی اماں پتر دیو بی بی ادھیویں نہ دے سا پہلے اپنی بہن نو بلاؤ امام اکل ماری آلیا بہن میں نو پتر گھندے انو اصغر دی اماں اکل ماری معصومہ تو بھی میرے قریبا ایک پتر نو انچائی کھڑی ہے تے دھی دا ہاتھ پکڑی کھڑی ہے امام ادھے علی اصغر دی اماں ہن میری بہن آ گئی تے ہن میں نو پتر دیو ادھیویں نہ دے سا دوئیں بہن بھیرا ہاتھ انج کرو دو ہاں بہن بھیرا ماں انج ہاتھ ود ہے علی اصغر شبیر دے ہتھاں تے رکھے معصومہ دا ہاتھ نب کے آلیا دے ہاتھ تے رکھ کے دیا میرا ایو کچھ مال آئی میں ایوے سمجھے سا میں خالی جھولی آئیا میں خالی جھولی شرما کے روے جنہ نقصان نہیں ہویا جی بابا میں نوکر بھئی لکھواری اکھاں جی بسم اللہ میں مسائب ہی دعا پہ منگنا جتنے تھوندے سادات وزام مومنین نزادار دنیا تو چلے گئے مالک مغفرت فرماوے آج دے اوکھے دن دا صدقہ ماتمی صاحب دی پریشانی مالک دور فرماوے جملہ حاضرین مومنین دیا دعا قبول ہوئیں اے ایمیں چاہے علی اصغر کو کریم کربلا ٹور پین دیتا تا بڑا شوق نہ لیس لیکن ماں تے ہی نہ بس پتر نو ویک کے باندھی مٹی تے بہ گئی کریم کربلا ٹور دے ویندن کسے گھارج کوئی بندہ روے نہ تے جڑے موجود ہوئیں وہ انہوں تسلی دیندن کسے دا جوان مرے بڑا نقصان ہے بولو لیکن لوگوں نے پتہ ہوندے کہ بڑا نقصان ہے ان دے باوجود ہی ان دی تسلی واسطے آدھیں یار فلان دے 2 مر گئے یار تو صبر کر تسلی دے دیں نا علی اصغر دی اممہ مٹی تے روندی بھی تے آلی ابھی بھی انجا ہاتھ پکڑے بھر جائی میں نے دیکھ میرے بھی تے 2 ٹور گئے تیرے جگر چوہائے نکلی اگلا جملہ سمجھیں جیڑی گل تا علی دی چھوٹی دھی کی تھی ہے نا پتہ نہیں زمین کیوں نہیں پھٹی چھوٹی سینے مونڈا علا کیا دیئے بھر جائی میں نے دیکھ نا اصغر دیئے ماں کھاں کھولی ہیں بی بی دیئے میں نے دیکھ جیندے نہ ہوئے نون دی بھی تے نبھویں دی میں نے دیکھ میں علی دی خالی جھولی والی دی جی بسم الحمدللہ جڑے بندے روندے پہ ہو آوازان دیئے نام بی میں پتر نو نہیں روندی کریم کربلا واپس والیں بابا یہ فرمیندے نے اصغر دیئے ماں رو نہیں اپنا پتر لے بی بی آدھے میں اپنے پتر نے نہیں روندی میں بطول دے پتر نے روندی میرا مولا فرمیندے کیوں آدھے تھوڑے نانے دی شریعت دے ایک مسئلہ یاد ہے تھوڑا نانا جان فرمیندہ ہی جڑی چیز نو ذبح کرنا ہوئے اس نو پہلے پانی وکھاؤ او پیوے نہ پیوے میرا 3 دن دا پیاسا ہے میرا امام آدھے رو نہیں میں منگدہ سر جھکا کے آدھے کہندے کول میرے امام آدھے اکبر دے قاتلہ کول پیر پکڑ کے آدھے نہ منگے تسا کو ہاں چھوڑے تیری امامت دی قسم جنا اعلان ہوئے نا جو اکبر کو برچھی کھا گئی ہے علی اصغر پینگے دیا نورا پکڑ کے اٹھی کھڑا ہے میدان دو منہ کر کے آدھے بہرامان دا بدلہ گھل دین آج میں جوان ہو وہاں میں تیرے قاتل کل پوچھا ہاں میرے ویر نو برچھی کی میں ماں الحمدللہ جی 14 بسم اللہ اللہ تھانو کہیں دا محتاج نہ کرے
میرا امام اصغر دی اماں اجازت بی بی یہ نہیں آکھا کہ تھانوں چاون دا ڈا نہیں آندا ساڈے لفظ غلط منہ چوں نکل ویندے تلفظ دی بھی غلطی ہوندی بی بی آکھے کہ تساں انج چاہو جویں میں آکھاں میرا مولا فرمائے دسو کیویں چاواں بی بی آدھی سر ایتھے رکھو اے علی اصغر دے بازوں کھلے چھوڑو ایک ہاتھ تے کانڈ تے رکھو دوسرا ہاتھ تے زانوان دے تھلے رکھو این دے نال میرے دو فائدے ایک تا جتنا تے دیر تک تو میدان والے پاسے چل سو تھوڑے امامیں دی چھاں میرے پتر دے چہرے تے ہو سی دوجی گالے جتنے تک نظر آسو میں پتر دا چہرہ دے دی جی بسم اللہ امام چاہ کے ٹر پین بات میں بالکل وین دے قریب آگیا چاہ کے ٹر پین تے 9 لکھ دی دید پئی ایک بے دو دے کیا دن ہون مک گیا او ویکھو قرآن چاہیے آندے میرے محترم پیادے نو کیڑا اوکھا ویلا ہو سی جڑا ماں پتر دو ڈٹھا ہو سی تے پتر ماں دو ڈٹھا ہو سی بولو ایویں نا اتھے میں ایک مصرع یاد ہے بزرگاں دا لکھا ہویا اے بابا فضل حسین شاہ سے پڑھ دے ہوندے ہیں جو علی اصغر دے کن تے مورا اے جملہ کدی گھٹ بھی پڑھے لوگاں نے امام حسین علی اصغر نو آکے اماں دا سلام کر حجت خدا تے پتھر نہیں آکھے تے پتھر ہی بولیں دا نا وہ جڑا یوسف دی جائیں بچے گواہی دیتی ہو امام دا پتر نہیں اتھے تے شک کوئی نہیں نا کسے نو علی اصغر نو آکھے ماں دا سلام کر وہ بابے نہیں فرمیندے نے علی اصغر چھوٹے چھوٹے ہاتھ چاہے تھوڑی گل دا میں جواب پہ دینا علی اصغر ہاتھ ایتھے رکھے نا تے ماں پتر دو دے کیا دیے صدق سلام کرن تے دے تو کر نہیں ماں نو دکھی تو کے منگ دے میں کیا دے وہاں ودی امڑی ٹانگ تو چکی جی بابا میں نو کر میں لکھ جی بسم اللہ صدق سلام کرن تے دے تو کر نہیں ماں نو دکھی تو کے منگ دے میں کیا دے وہاں ودی امڑی ٹانگ تو چکی جتنے بندے روندے پہ ہو کریم کربلا ٹور پہ 9 لکھ دے ہون قرآن لئی آندے میرے امام دے قرآن نہیں نہ تے قرآن دا آخری ورکے ڈاڈا تس ہے اے پانی دیو اے آدھے اگر آپ منگے تڑے سو میرے امام میں ڈٹھا ہے علی اصغر جی بابا پانی منگ دیں آدھے بابا میں انج منگا جی میں ڈاڈی حق منگے آئی بابا میں انج منگا قیامت تک ہر ماں اپنے پتر نو پانی دے سی تے میری پیاس یاد کرے سی آواز آندھی منگ پانی جائیں بندے دی نگاہ میرے پاس ہے قبلہ حافظ تصدق حسین شاہ صاحب حافظ تصدق حسین صاحب دا یہ جملہ میں تو پہلے پڑھ دے پہن محرم دے بھی تو انہاں کہے کہ علی اصغر 3 دفعہ کوشش کی تھی نہیں بول سکا زبان تالو نالو جدا نہیں ہوگی او پہ فرمیندے نے کہ امام حسین انگلی نال جدا کی تھی پتہ نہیں کتنا پیاسا ہے علی اصغر جدا کر کے آدھن ہون مانگ علی اصغر 9 لکھ دے پاس دے کے آدھے مسلمانوں میں نو پیاس کھا گئی ہے اولاد آلان دیا تو تیر کمانڈ ہے پائے غیرت تالے ہو تو ستا زادار اور روندے پائے ہو میں کو مولا دی قسم 4000 یزیدی فوجی تیر کمانڈ توڑ دیتے ہیں ایک بید انہیں کیا دے لگے اکبر کو برچی ماری وے متا عرش ڈھائے پوئے جلدی کرو علی اصغر کو پانی پلاؤ غیرت تالیوں جنہوں فوج بغاوت مچ گئی ہے عمر ابن سعد حرمل کو لائے ادھے جلدی کری کو تیر دا پانی پلا این بے غیرت نے تیر کھمان جائے نشانہ بڑھائے تو سن کئی دفعہ سنا ہویا ہے میں ہی میں پڑھ درانا جڑا وزنی تیر آئی اگر علی اصغر کو تیر مارے نا مولا دی قسم علی اصغر دے اتے صرف رکھ چھوڑے آتے کافی آئی اے او تیر آئی جڑا بھج دے گھوڑے نو مارو آتے گھوڑا مرویندہ آئی
جی بابا میں نوکر میں لکھواریا کھاں یہ نشانہ بڑھائی دا تیر زمین تے ڈٹائے بیا نشانہ بڑھائے بیا تیر ڈٹائے عمر ابن زادہ دے کیا بڑی ہے تیر مار آدھے ظالمہ سقو لالچ جو اندھا کر چھوڑے تو میرے قریب آ جڑا میں چھیکنے ہوا تے میں تیر چھوڑن دا ارادہ کران نہ تیر کو ویکھے نہ صغیر کو جدہ میں تیر چھوڑن دا ارادہ کرائی کالی کنات نو ویک کوئی بی بی ہے جیڑی قرآن چاہی کھڑی ہے جیڑی آدھی اپنا تیر ویک میرا صغیر او میرا بولی نہ بولے دا جی کوشش کریں بھائی جی بابا میں نوکر میں لکھر میں ایک دی آواز دے تھوڑی جے جی بابا میں نوکر جڑے بندے ہائے کر کے روندے پے ہو مظلوم کربلا میں صدقے تھی ماں پتر دوڑے دے کھڑے انج چاہی کھڑے یہ سوکھا ہے داؤد خیل دے بیچ مولا زندگی کرے علی رضا داؤد خیل میں تو پہلے پڑھ دے پہن یہ جملہ پہ پڑھ دے ہیں جو شبیر انج چاہی کھڑے میں کہ علی رضا نہ کہ جی سائیں میں کہ میں گرنٹی نال بھی آدھا کائنات دا جتنا کوئی صابر بندہ ہویا تے پتر نو انج چاہی کھڑا ہویا تیر نو آندھا ویک کے پتر بچا لویا یہ صرف حسین دا کام ہے جڑا سارا لاہت اچھا کر کے دے جاگ تیر آندھا پی آئی جی بابا میں نوکر میں لکھواریا کھاں ماتمی زیادہ رہو جڑے بندے روندے پے ہو غیرت والے مظلوم کربلا پتر کو چاہی کھڑے سارا لاہت بلند کیتا نے اللہ دی کائنات وچ نگاہ مارو جڑی کتاب وچ میں پڑھائے کتاب دا نام شہزادہ علی اصغر او فرمیندے نے امراؤل قیس دیاں دو بیٹیاں ہیں انہاں دوہاں بیٹیاں نو امراؤل قیس نے تیر چلاون سکھایا ہے اصغر دی اماں دی بابا میں نو تیر چلاون سکھیندا ہے بی بی آدھی میں بابے دے حکم تے تیر چلے دی تاہم جدہ بابا چلا ونیا میں تنہائی چ بہ کے روندی ہیں میں آدھی رب جانے بابا میں نو کیوں سمجھے دے میں پتر نہیں میں دھیا میں کوئی لڑنا تو کوئی نہیں بی بی آدھی اسے لے میں زیادہ رنیاں جدہ بابے میں کو جہیزی تیر کمان دیتا ہے بی بی آدھی جدہ 28 رجب کو چوریاں میں تیر کمان چاہ کے چوریاں بی بی آدھی کربلا پہنچے 7 محرم نو میرے بچان دا پانی بند ہویا ہے بی بی آدھی 10ویں دی رات روندیاں گزری 10ویں دا دن گلشن محمد تے لٹ پائے گئے جڑے سننے پائے ہو بی بی آدھی جدہ حرمل نے گوڑی سٹی ہے اس ویلے میں کو تیر کمان یاد آئے کلمار کیا دی اصغرہ ماں دی پہی ہے آوازیں دی آج پتہ لگے بابا میں نو تیر چلاوڑ کیوں سکے آوازیں دیا میرا بولی نہ بچی جی بابا میں نوکر میں لکھواریا کھان جڑے بندے روندے پہ ہو یہ بھی آگا جیدہ لفظ ہے مولانا دے درجات بلند کرے آگا نسیم صاحب انہوں تیر جی بسم اللہ انہوں اصغر دی اممہ منظر ڈٹھا ہے یہ منظر حپا دی شہزادی کل مار کیا دی آلیہ بی بی اجڑ دی پئی ہے تیری بھر جائی تیر پئی چلائیں دی آلیہ بی بی میں انج کرانی آکھا جو بھج پئی نہیں جتنا جلدی ٹر سکتی ہے میری سین ٹری آوازیں دیئے بھر جائی تیر نہ چلاوے پہلے میری کو گل سون بی بی تیر دے بھی چاہت پائے بی بی آدھی تیر چلاون تو پہلے نسا تو کہہ دی دھیے آوازاں دیئے بی بی میں امراؤل قیس دی دھیاں بی بی آدھیے میرو دیکھ میں کہہ دی دھیاں آوازاں دیئے تو حیدر قرار دی دھیے بی بی آدھیے لڑنا ہویا اکبر کو سانگ نہ لگے میں عباس دے بازو قلم نہ ہووڑ دے جی جی بابا میں نوکر شرما کے نہیں بھائی جڑے بندے روندے پہ محرم تا مکھنا لائی 2 دن تباہ کی رہ گئے نے رج کے رون غریب دے غم وچ غیرت والےو بی بی آدھی تیر نہ چلا اپنے پتر نو دعا کر ماں خیام دے وچ کھڑو کیا کہ اصغر خبردار تیر چوک کے شبیر کو لگ گیا میں ماں نہ بن سک جڑے بندے میری گل سن دے پہ آگا جی دا جملہ ہے او فرمین دے نیویں ہتھاں تے آئی انہوں ماں دی گل سنیے انہوں ظالم نے تیر مارا ہے
ادو علی اصغر پیو دے ہتھاں تو اچھلے تیر جھل کے ود پیو دے سینے نال آ لگے خیمہ تو دیکھ کیا دے اماں ہوڑ تے راضی ہے اماں تیرا سردار بچ گئے میری نے بھوے جی جڑے بندے وین کر کے رو دے پہ ہو میں کو مولا دے پاک میں پردی قسم ہے امام حسین علی اکبر نو برچی لگی ہوئی ڈٹھی ہے لگ دی نہیں ڈٹھی قاسم دے ٹکڑے ڈٹھے گھوڑے بھجدے نہیں ڈٹھے عباس دے بازو کتے ہوئے ڈٹھے کٹی دے نہیں ویکھے میں کو مولا دی قسم کربلا دے شہیدوں جو وچوں اے پہلا شہید علی اصغر اللہ گواہے جدا تیر آن دے ڈٹھے وات لگ دے ڈٹھے رو رو کے کھڑا دے میرا اللہ تیرا دین بچ آواز دیئے میری نیب ویسی جی تھوڑی مدد کر بھائی کوشش کر یار تے کو تو ہر شاید پتہ ہے کوشش کر جڑے بندے روندے پہ مہربانی انتظار مقامہ مدد کری آخری جملے تے پہنچ دا پیاں آخری جملے تے آخری جملے جڑا بندہ جنی رن تیر لگ گئے امام انج چاہے آئے آخری جملہ پتر تڑف داود ہے پیوڑے داود ہے جناح کی تھی اگلا جملہ سمجھو ای تو ہی اوکھائے پیو دے ہاتھا تے پوتر مر گئے اللہ اللہ جی بابا میں نوکر قیامت آئی جی بابا میں نوکر پتر کو ہاں نہ لئی ودہ امام اصغر دیئے ماں آدھیے مولا اجازت دو تو میں بہر لگیا ہوا میرا امام آدھے لگیا برکہ پا کے آ تینو کوئی بندہ ویکسی نہیں کریم کربلا ایمی علی اصغر دیئے ماں کو لٹھائے ماتمی ازاداروں آوازاں دیئے اصغر دیئے ماں یہ ہون علی اصغر اب آدھے بھی چھپا ہوئے آئی امام آدھے اصغر دیئے ماں جی سردار میں کونا آوازاں دیئے تو امام ہے تو بطول دا پترے تو علی دا بچڑے تو حجت خدا ہے آوازاں دیئے بھائی گل دسا آوازاں دیئے تو بانی شریعت ہے جنب بانی شریعت نام ہے ہون شبیر نے ابا ہٹائی ہے آوازاں دیئے تو پتر چا تے میں قبر بناوا جنب قبر دا نام ہے بی بی مٹی تے بہ گئی ہے رو رو کے آدھیے ہے بانی آپ او شریعت دا نئی جرات جو میں سمجھاوا نئی پیو دفنے دے پترہ کو وہ نئی لاشا چے دیا ماوا جی بابا میں نوکار او وین پہ پڑھدا تم مسلے تے نہ روے تو میں حسین نہ ذاکری نہیں ایویں میرے امام آدھے پتر سنبھال میں قبر بناوا علی اصغر دی اماں انج کر کے شبیر دے چہرے تو دے دی دید نہیں ہٹیں دی میرے امام آدھے اصغر دی اماں کیا پہ سوچیں دی رو کیا دی سردار ایک عرض کرنا چاہ دیا میرے امام آدھے ڈاس آدھے ایویں تھوڑے چہرے دا رنگ نہیں جنا علی اکبر لتا ہے امیر قاسم کوئی میں نہیں رونا جی میں میرے علی اصغر کو پیا رونا ہے مولا ان دی وجہ کیا ہے میں دا امام آدھے اصغر دی اماں میں نو ہکا کل کھا گئی ہے اور میلا حرامی اس ویلے تیر مارا ہے جدا میں پوسا پیا دینا میں کو مہونی نے چمڑ دیتا اور میں دا بیلی نم جی آواز آندھئے اور میلوں ویلے تیر مارا ہے جدا پوسا پیا جی بابا میں نوکار جی بسم اللہ میں نوکار جھولی ودھاؤت انتظار مقامہ حیرت تالے میرے امام آدھے بچڑا گھیل تے میں قبر بناواں قبر دے اس پاس سے مائے اس پاس سے پیوے قبر بن گئی میرے امام آدھے ہن پتر نے بی بی پتر دیتے امام نے بھی قبر دے وچ سمائے پہلا بک ریت دا چاہے میرے امام نے یہ پیروں تے سٹائے ہن جڑے بندے روندے پے ہو امام نے ریت سٹی اصغر دی اماں ہٹا چھوڑی ہے میں
میرا امام آتے دفن نہ کرا رو رو کیا دیا منت لا پیر چمڑ دے او میرے بچڑے دیا نفیس تلیے میں قربان جی بسم اللہ میں نوکر جڑے بندے روندے پہ ہو غیرت طلبیہ بک بھرائے میرے امام نے زانوں تے سکتا ہے ہن تورے بچوں کو لفظ یاد ہیں جنہیں اتنے تک ریت پہنچ گئی ہن باقی بچ گیا چہرہ بولو ایوے ہے میں کو مولا دی قسمے مظلوم کربلا نے ایوے ریت چاہیے چہرے تو گھنویں دن وقت واپس ہٹا گلنے وقت چہرے تو نیندن آدھن ریت گرامے چہرہ ڈاڑھا نرامے میں بچڑے نو دفن کی میں کران قیامت تو وڈا منظر ہے مظلوم کربلا ایوے ریت پاؤڑی شروع کی تھی مونڈے تے ہاتھ ہے آواز دیا ہاتھ جو میں تیری اممہ بطولا آواز دیا میں دفن ہوا اگے اکبر کو کلھا چاہیے جی بابا میں نوکر میں لکھوریا کھان انتظار ختم غیرت تالیوں قبر بن گئی میرے امام آدھے اصغر دی اممہ او جلوں بی بی آدھے ایک منٹ رکو میں کوئی گل کرنی ہے جی میں میرا بابا پڑھتا ہے نیا حسین شاہ سے میں ڈوڑا ہوئے چپڑا آواز آدھی اصغر دی اممہ جلو جنہاں دے پتر کوئی نہیں منگو بھائی یہ وین تے پتر مل سے منگو میں عرض کریں نا جناب ایک قبر بن گئی میرے امام آدھے اصغر دی اممہ جلوں بی بی آدھی میں نے گل کرن لے ہو آواز آدھی نسا بی بی سجاد پتر دی قبر تے رکھے آدھی اصغر یہ نہ سمجھے جو تیرے بعد میں سکھ دی نیندر سمسا وعدہ پہ کریں دیا ہر دھم دی رات کو چن بچڑا تے جڑا کروٹ میں بدلے سا تے سمن دی جہاتے کئی واری میرا بچڑا میں ہاتھ لے سا ای واسطے رو رو کے آدھی پیا تارا فجر دانیت چرسی پہ مرغ بولے سین مولی معمول مطابق جھولا ہے سرکار دا جھولا کھینا ہوں دے بعد ایک وین پڑا چلو جھولے دے آنا تک ایک بند بھی ایچا پڑا میری سین بہ گئی علی اکبر دا ہاتھ ناب کے قبر تے رکھے قاسم دے ٹکڑے نال ملا کیا دیا تو سب پہ کھول او بھی روانے شالا ہو ونی ویر نصیب تے میں شام دی کہہ دین وین کرو بھئی چھوٹا نہ سمجھو تھوڑے جگہ آؤ بے شک من تمنو جھولے کل منگو بابر ہوئے جو ہے یہ جھولا تلے نہیں رکھنا یہ تھیں چاہ کے رکھو ہن نیک ارادے دلی چ رکھو جتنے بندے روندے پے ہو میں صدقے تھی منیا جڑی گل تساں کی تھی میرے امام نشان تا مٹایا لیکن مسلمانہ رہن دیتے یا کوئی نا میں کو مولا دے پاک ممبر دی قسم نہیں جنہ سران دی گنتی ہوئی ہے ایک بغیرت آدھے حسین تھیں دفن پیا کریں دا ہائی یا دے جلدی کرو نیزے چاہو او ماتمی ازادہ رہو میں کو مولا دی قسم ماں دا جوان پتر مرونجے زیادہ وین کریں دیئے میرا جوان بچڑا میرا سیرہ والا تیری شادی کرہا تیری اولاد وے کہا ڈھیر وین کریں دیئے جدہ کہیں دا جھولی آلہ مرونجے اکو وین کر کے ماں مکویں دیئے آدھیا جدہ میرے پاس دے داوے رب جڑ کیا مجدہ او تو جو بولنا میں سکتا
میرا بالی نہ بولے دا بچڑا جی بابا میں نوکر میں لکھوری کھان ہن جتنے بندے روندے پے اتھائی گل مکھیندا پیا ہن سارے مومن سے رونا نہیں نال ماتم بھی کرنا ہے جتنے بندے روندے پے ہو انہوں نیزے لگدے رہن میں کمالا دے پاک منبر دی قسم ہے غیرت والے ایک ظالم دا نیزہ لگائے اون نیزے دی چونجتے علی اصغر دی لاش برآمد ہوئی ہے جدوں لاش برآمد ہوئی ہے تو ہویا کیا ہے پہلے نیزیاں نال گولے دے رہے بات لاش تے ظلم کریں دے پہلے نیزیاں نال گولے دے رہے بات لاش تے ظلم کریں دے رکھ لاش کو پیو دے سینے دے او ظالم ضربہ لیندہ ماتم حسین ماتم حسین